دو کمرے والا مکان لیا اے۔ اللہ حافظ جی، پاکستان اللہ۔ کی کریے ہن، ٹائم تے ساڈا۔ اور جی صفائی ماشاءاللہ کمرے دی ہو چکی اے۔ دیکھو جی، شبرات والے دن چٹائی وچھائی سی، فیر اس توں بعد وی چک دتی سی، کیونکہ منجیاں ڈاہی دیاں چارپائیاں توں، فیر ایہہ کہ مٹی وغیرہ لگدی ہوئے، گرمی آ جانی نا، ہن موسم چینج ہو جائے گا تے فیر ایہہ کہ چارپائیاں تے باہر ڈاہیا کراں گے، فیر چٹائی ایہہ کہ وچھی رہیا کرے گی نیچے، اور صفائی ایویں بندہ اپروں کر لیندا، کیونکہ فرش ماشاءاللہ تہانوں پتہ ٹھیک آ ایدھر، شکر اللہ دا۔ اور جی چادراں بنیاں ہی سی کل دیاں، 2 دن پہلے لئیاں سی، کل کوئی نہیں مال لیا کیونکہ پیا ہویا سی۔ میں کہیا ایہہ بنے گا، فیر اگے ہور لواں گے جی مال۔ پہلے آندے سی چادراں 4 روپے سی اور فیر وی کچھ فائدہ سی۔ ہن رومال دین لگ گئے آ، موسم چینج ہو گیا تے چادراں نہیں آنیاں، ایہناں دے ہو گئے جی 2.5 روپے۔ تے اصلوں وی کچھ وی پیسے نہیں بندے، تے وارے ہی نہیں آندے، دورے وی زیادہ وا۔ چادراں دا کچھ فائدہ سی، ایہناں دا فائدہ کوئی۔ اک چادر وٹو 4 روپے بن جاندے سی، ایہہ رومال وٹو تے 2.5 روپے، 1.5 روپے دا فرق اے۔ تے بس کی کرے بندہ، ہور کیہڑا کم کرے؟ فیر لے لئی دے وی چلو کچھ نہ کچھ تے آندا ہی اے، شکر اللہ دا۔ اور جی ماشاءاللہ ہن آ رہیا جی رمضان شریف، اور موسم وی کافی چینج ہو گیا اے، لیکن ایہہ اے کہ سکون رہے گا ماشاءاللہ، روزے ٹھنڈے رہن گے، اینی گرمی نہیں ہوئے گی۔ اور جی میں بنان لگی جی دوپہر دا کھانا، آلو بنان لگی۔ میں کہیا توے تے آلو بنا لیندے آں، کیونکہ سبزی دی کوئی سمجھ نہیں آندی بندہ کی بناوے۔ آلو، مٹر، گاجراں، سردیاں نوں ایہو ہی سبزیاں ہوندیاں نیں، دوبارہ بار بار گوبھی ہو گئی۔ میں کہیا اج نا توے تے آلو بنا لیندے آں اور بچے وی خوش ہو کے کھا لیندے نیں جی۔ اور گیس بس آن والا اے جی۔ اور جس دن دے اسی ایس مکان چ آئے آں، یقین کرو اسی گیس توں بڑے تنگ ہوئے آں۔ گیس نا بہت گھٹ آندا ایدھر، اودھر تے بند ہی نہیں سی ہوندا۔ صبح آنا، کسے ٹائم بند ہوندا، نہیں تے بند نہیں سی ہوندا گیس۔ ایدھر تے جس دن دے آئے نا، ایہہ دیکھو اک اسی ایہہ چلھا بنایا ہویا، ایدھر اگ بالنی پیندی اے، ایدھر میں ایدھر بنانی اے، جو گیس نہیں ہوندا۔ بڑی پریشانی اے۔ ہن دیکھدے، میں کہیا چلو سبزی بنا کے رکھ لواں، اگر گیس آوے نا تیز، کسے ٹائم آندا تیز، لیکن فیر تھوڑی دیر بعد نا ہلکا ہو جاندا اے۔ اگر تیز آئے گا تے آٹا گن کے رکھیا اے تے پہلے جلدی جلدی بنا لاں گی روٹی، فیر بناواں گی سالن۔ دیکھدے آں جی، نہیں تے فیر چلھا تے فیر بالاں گی۔ اور جی ہن میں دیکھو بریک بریک کٹنے آلو، کیونکہ توے تے بنانے آ نا، تے توے تے ایہہ اے کہ بریک بریک کٹاں گے تے فیر جلدی گل جان گے، بنن گے۔ اگر موٹے موٹے کٹاں گے تے فیر ظاہر اے جلدی نہیں پکنے۔ تے ویسے وی توے تے آلو فرائی بنائیے نا، تے سالن ماشاءاللہ مزیدار بندے نیں۔ اس واسطے میں بہت بریک بریک کٹن ڈئی آں جی۔ اور شاید ویڈیو چ آواز آندی ہووے، ساڈے نا نال ہی وی اک دو گھر چھوڑ کے نا تے کارخانہ اے فرنیچر دا، اودھروں بڑی آواز آندی مشیناں دی۔ اور رگڑائی جدوں کردے آ نا، لکڑ دی کٹائی وغیرہ، تے فیر اوہدی آواز آندی اے۔ اور جی آ گیا جی گیس، تے مینوں ہن ہو گئی جی لالچ، میں کہیا جلدی جلدی پہلے بنا لاں روٹی۔ ہن تے تیز ہے وا گیس، تے فیر بعد چ بناواں گی سالن۔ ہلکے چلھے گیس تے نا سالن بن جاندا اے تے روٹی نہیں بندی۔ ایہہ دیکھو میں کٹدی کٹدی آلو چھڈ دتے جی۔ ایہہ دیکھو، میں کہیا ایہناں نوں بعد چوں کٹدے آں، پہلے بنا لینی روٹی۔ گیس ہلکا آ گیا۔ ہاں جی۔ اوہ ویلے ہوا ہی آ رہی اے، شاں شاں دی آواز آ رہی اے۔ ایہہ دیکھو، لیکن نہیں، شاں شاں ہی اے، ہوا ہی اے جی، گیس نہیں اے۔ کی بندہ پکاوے جی؟ یقین کرو، بڑی مینوں پریشانی اے جی ہانڈی روٹی کرن دی، کس طرح بندہ کھانا بناوے۔ دوسرا فیر چلھا بالدے آں جی، اوہ جیہڑا بجلی والا پچھلے سال لیاندا سی، لکڑاں والا، تے اوہ دوسرے چلھے نال فیر اوہ صحیح اے، اوہ لانے آں جی، اوہ لا کے دیکھدے، کیونکہ پچھلے سال وی بالیا سی۔ اس توں بعد گیس والا مکان ایدھر آ گیا، گیس والا مکان مل گیا تے نہیں اوہ بال کے دیکھیا چلا کے۔ ہن چلا کے دیکھدے آں جی، لگدا صحیح ہووے، کیونکہ اوہنوں چارج لگدا نا جیہڑا، کہندے خراب ہو جاندا اگر نہ مسلسل چلاؤ تے۔ دیکھدے آں جی، چلھا لیانے آں کڈھ کے تے فیر اوہ بالدے، لکڑاں ہیگیاں نیں۔ اور جی ایہہ دیکھو جی، ہن بالدے آں چلھا۔ کی کریے ہن، تن تن ساڈے گھر دیکھ لو چلھے آ، تے ہانڈی روٹی کرنی سانوں فیر پریشانی ہوندی اے۔ اک واری فیر میں کہیا بال کے دیکھدے آں، اودوں ہوا جیہی آ رہی، شاید آ گیا ہووے۔ چلو ایتھے ہی بن جاوے تے لکڑاں تے نہ ہی کھپنا پوے۔ آ تے گیا جی۔ چلو اللہ کرے جی پک جاوے، نہیں تے میں تے چلھا کڈھ لیا سی، میں کہیا فیر اوہ بالدی آں۔ پہلاں اڈیکنا پیندا کہ میں ایس ٹائم تے آنا، فیر ویکھی دا کہ ہلکا وا تیز آ۔ چلو بنانے آں، جے بن گئی روٹی تے، نہیں تے فیر دوسرا چولہا تے ظاہر ہے بالنا ہی ہے۔ ابھی والا بھی چولہا نکال لیا ہے۔ اب یہ آسانی ہے کہ گیس اب آ گیا، نہیں تو لکڑیاں جلانی پڑے گی۔ شکر کرو۔ میں تاں لے آئی سی، میں کہیا ہن پکانی تے ہے روٹی، تے چلو بنانی ہے نا، ہن کسے طریقے ہی بھاویں بنانی ہے۔ اوپر سے دھواں ہی دھواں ہو جاتا ہے۔ اسی ہن پچھلے سال تے پورا اک سال رہے نا جتھے، اوتھے ویاہ گئے پنڈ، اوتھے عادی ہو گئے سی چولہے دے۔ ہن آئے آں واپس تے فیر گیس دے عادی ہوئے آں، تے فیر بچیاں نوں ظاہر ہے دھواں لگدا ہی، اکھاں چ پیندا ہے۔ بسم اللہ۔ توا ماشاءاللہ ہو گیا جی گرم۔ آٹا ساڈا وا ایس دفعہ فیر کافی سفید نکل آیا۔ اور روٹی جنی مرضی ایہدی وڈی کر لو نا، جدوں اسی توے تے پانے آں نا، ایہہ روٹی چھوٹی ہو جاندی، اکٹھی ہو جاندی ہے۔ اور جی ماشاءاللہ روٹیاں پک گئیاں نیں۔ ہن میں بنان لگی ہاں جی آلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بنانے آں جی سالن۔ اور جی اک پھٹا اسی ادھر وی لگایا ہے، میں کہیا برتن وغیرہ، پتیلیاں بندہ دھو کے اپر رکھ دیندا وا، لون مرچ والے ڈبے وغیرہ وی بندہ اپر رکھ دیندا ہے جی۔ برانڈے دا بڑا فائدہ ہوندا ہے جی، بارش وغیرہ وی آوے نا تے پریشانی نہیں ہوندی، کوئی وی چیز وغیرہ بندہ ایویں برانڈے چ رکھ لیندا ہے۔ تے کمرے دے جے برانڈا نہ نا ہووے تے پریشانی ہوندی ہے۔ ادھر ایہہ سی وی دو کمرے سی، فیر گزارا ہو گیا۔ ادھر ایہہ وی چلو برانڈا ہے تے سوہنا گزارا ہو گیا جی۔ اور میں کہیا ٹماٹر نا کٹ کے رکھ لاں چھوٹے چھوٹے، ہجے آلو تھوڑے جیہے میں کہیا لال ہو جان، فیر پاواں گی جی مرچ مصالحے اور ٹماٹر وغیرہ وی۔ پیاز میں نال ہی کٹ دتے سی، نال ہی میں کہیا فرائی ہو جان گے۔ اور جی آلو ہو گئے جی تھوڑے جیہے لال، ہن پان لگی ہاں جی میں نمک، مرچ اور ٹماٹر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہناں نوں کردے آں جی مکس۔ ٹماٹر نال ہے کہ ذائقہ ذرا اچھا ہو جاندا ہے۔ اوہدے نال بن جاندے آ جی ساڈے توا فرائی آلو۔ اچھا، جیہڑے کھاندے نیں نا ایویں بنا کے آلو، اوہ بھین بھائی مینوں کمنٹ دسن کہ واقعی مزیدار وی بندے نیں، کیونکہ سانوں تے بہت اچھے لگدے نیں۔ اسی تے کدی کدی ایویں بنا لئی دے نیں۔ اور جی ماشاءاللہ کھانا بن گیا۔ میں کہیا چدراں چک کے رکھدی ہاں جی کمرے چ، اور ایتھے بیٹھ کے کھانے آں جی کھانا۔ ماشاءاللہ جی کھانا ہو گیا جی تیار۔ جس بھین بھائی نے کھانا ہے جی، اوہ آ سکدا ہے۔ بسم اللہ۔ اور ماشاءاللہ جی ماہ رمضان آ رہیا ہے جی، اور اللہ پاک جی سب تے اپنی رحمت کرے، خیر خیرات نال آوے، اور اللہ پاک سب نوں روزے رکھن دی توفیق دیوے، اور سانوں وی جی توفیق دیوے اللہ تعالیٰ۔ انشاءاللہ جی ضرور ماہ رمضان چ روزے رکھاں گے۔ دیکھو جی اللہ پاک نے سب واسطے دیاں رحمتاں والا، برکتاں والا مہینہ سال بعد ماشاءاللہ آندا ہے جی۔ رکھاں گے جی ضرور انشاءاللہ۔ ایس ویلے ماشاءاللہ موسم وی اچھا، اور بارشاں دسیاں نیں، دیکھو جی کدوں پیندی اے۔ بدل تے روزانہ ہوندے، رات نوں ایویں لگدا جیویں جی ہنے بارش آئی تے ہنے آئی، لیکن ہجے کوئی نہیں آ رہی۔ جس دن آئے گی ظاہر ہے اس دن ویڈیو انشاءاللہ ضرور لاواں گے جی۔ اور جی کھانا کھونا کھا کے تھوڑی دیر میں لیٹ گئی، نیند آ گئی، سوں گئی۔ اور اٹھی، میں کہیا برتن وغیرہ اکٹھے کیتے اور دھوئیے۔ اور جی اسی برانڈے چ پایا جی کپڑا، کیونکہ رات نوں ہجے سردی ہوندی ہے تے ہوا فیر بڑی اندر آندی ہے۔ تے فیر ایہہ ہے کہ آہ دیکھو اسی نا برانڈے چ کپڑا پایا، ایہدے نال ایہہ ہے کہ فیر ہوا نہیں آندی اور سردی وغیرہ نہیں ہوندی، ایہدے نال بڑا بچت ہو جاندی۔ اور تہانوں دسیا نا کہ اج موسم وی خراب ہے تے بارش لگدا کہ آئے گی۔ دیکھو، اللہ اپنی رحمت ہی پاوے جی، ایہہ کہ اک دفعہ پے جائے گی نا، جیہڑے بخار کھانسی جو آندی سردی آئی ہے نا، بارش نہیں ہوئی، اس وجہ توں ایہہ وی آرام نہیں آ رہیا بچیاں نوں۔ اور ایہہ ساڈی اج دی ویڈیو سی بھین بھائی، انشاءاللہ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ تہانوں ساڈی ویڈیو پسند آئے تو لائک کریں، شیئر کریں۔ جو جو وی بھین بھائی سانوں پاکستان، انڈیا، بیرون ملک توں دیکھدے پئے نیں، سب نوں السلام علیکم۔ اور دیکھو تسی، ایہدی وجہ نال ایویں لگدا سانوں جیویں اسی وی دو کمریاں والا مکان لیا ہے۔ اللہ حافظ جی، پاکستان زندہ باد۔